السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم
وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من حمده ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق اللہ او ذات ہے جن نے اپنا رسول ہدایت اور دین حق نال بھیجیا لِیُظْہِرَہُ عَلَى الدِّینِ کُلِّہِ تاکہ وہ پیغمبر غالب کر دے وے اس دین نو ساریاں دیناں اُتے وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ اگرچہ نو مشرک نا پسند کر دے ہون ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ہمزات الشیاطین ربی اعوذ بک من ہمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت مقدس کتاب 28ویں پارے چوں سورہ صف دے پہلے رکوع دی آخری آیت تلاوت کیتی ہے۔ اللہ رب العالمین نے اس مبارک سورت نو اپنے آخری پیغمبر علیہ السلام تے مدینہ منورہ دے اندر نازل فرمایا ہے۔ اے مہینہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت دا مہینہ ہے۔ ربیع الاول دی 9 تاریخ نو رب العالمین نے اپنی خاص رحمت فرمائی اور اپنے محبوب پیغمبر آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دنیا تے پیدا فرمایا۔ پچھلے خطبہ جمعہ دے اندر مکے دے اس ویلے دے حالات دا ذکر کیتا سی
کہ اللہ رب العالمین نے ایسے حالات دے اندر اپنے پاک پیغمبر علیہ السلام نو بھیجیا اور دنیا تو کفر شرک انو ختم فرمایا. اس آیت دے اندر بھی رب العالمین نے اسے بات دی جانب اشارہ کیتا ہے کہ اسا اپنے پیغمبر علیہ السلام نو ہدایت عطا فرمائی، اپنے والوں ہدایت دے کے دنیا تے بھیجے ہے. دو چیزاں دا تذکرہ فرمایا کہ اسا دین حق اور ہدایت اپنے پیغمبر علیہ السلام نو عطا فرمائی ہے کہ کائنات دے اندر جیڑی گمراہی پھیلی سی پیارے پیغمبر علیہ السلام نے 23 سال دے عرصے دے اندر ساری دھو کے رکھ دی تھی، ختم کر دی تھی. انی متبرک شخصیت، انی اعلی ذات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی. جدو آپ دنیا تے تشریف لے آئے نے، سحری دا ٹائم ہے، پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت جدو ہوئی ہے، اس ویلے نبی علیہ الصلوۃ والسلام دے والد گرامی آپ دی ولادت تو پہلے دنیا تو جا چکے سن. اور یہ کیڑا سال سی؟ عام الفیل دے نام نالے بات مشہور ہے کہ جس سال دے اندر رب دے گھر بیت اللہ نو گران واسطے ابرا مکے دے اندر ہاتھیاں دا لشکر لے کے آیا سی. اپریل دی 21 تاریخ یا بعض نے 22 دا ذکر کیتا ہے. ربیع الاول دی 9 تاریخ عام الفیل یعنی جس سال دے اندر ابرا ظالم نے بیت اللہ نو ٹان دا گران دا ارادہ کیتا ہے، اس واقعے تو تقریباً 50-55 دن بعد رب العالمین نے رحمت فرمائی ہے. اور بچوں بیٹھ جاؤ، انہوں نے بٹھاؤ، لاؤ چلو بچیاں نو اپنے نال بٹھایا کرو، انہوں نے کلیاں نہ چڈیا کرو. بیٹھ جاؤ، جڑا اٹھیا نا میں انہوں چپ کر کے بیٹھ جاؤ. نبی علیہ الصلوۃ والسلام دی ولادت ہاتھیاں والے سال دے اندر جدو ابرا بیت اللہ نو ٹہان واسطے آیا ہے، رب العالمین نے اینو نیست و نابود کیتا ہے. اس واقعے تو 55 دن بعد رب العالمین نے اپنی رحمت فرمائی ہے. نبی علیہ السلام دنیا تے تشریف لے آئے، اس ویلے کی حالت ہے کہ باپ دا سایہ سر دے اتے نہیں، لیکن دیکھ لو یتیم پیدا کر کے اللہ دی ذات نے کس مقام دی اتے اپنے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہنچا دیتا ہے. قرآن نے ذکر کیتا نا، رب العالمین نے فرمایا الم یجدک یتیما فآوی. اے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی، اسا تانوں دنیا دے اوتے یتیمی دی حالت دے اندر لے آندا ہے. رب دی مرضی کیسی ہے؟ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے یتیمی دا دور ویکھیا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام تنہا، آپ دا نہ کوئی بڑا بھائی نہ کوئی چھوٹا بھائی، نہ آپ دی کو ہمشیرہ، دنیا دے اندر آپ اکیلے.
اللہ دیاں مرضیاں اس واسطے رب العالمین نے آقا علیہ السلام نو اس حالت دے اندر لیندا ہے کہ سونیا ویکھ لے یتیمی دا معاملہ کنا بوجھل ہوندا ہے، تنہائی دا معاملہ کنا بوجھل ہوندا ہے۔ مکے دے اندر جنہ ظلم و ستم سی اللہ دی ذات نے اپنے پیغمبر علیہ السلام نو مبعوث کر کے اے سارے دا سارا ظلم بھی ختم فرمایا۔ آقا دنیا تے آئے نے تے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے دادا عبد المطلب نو اطلاع ملی تے عبد المطلب ویکھ لو نہ ویکھ لو اس ویلے دا بزرگ ادھی رات تو بعد کتھوں ملیا اطلاع دین واسطے جان والی گئی ہے تے کہن لگی سردار عبد المطلب رب العالمین دی طرف رحمت ہو گئی، اللہ دی ذات نے تانوں پوتا عطا فرمایا تے فرمان لگے بی بی کیڑے گھر دے اندر رب نے خیر فرمائی تے کہن لگیاں جیڑا تہاڈا مرحوم بیٹا عبداللہ دنیا تو چلا گیا رب العالمین نے اس گھر دے اندر خیر و برکت فرما دیتی ہے۔ بڑی خوشی ہوئی، کہنے لگے میں بیت اللہ دا طواف کر کے چکر پورے کر کے تے آنا۔ اس ویلے دے وڈیرے بابے کتوں لبدے سن تے ہن دے کتوں ملن گے؟ پیارے پیغمبر علیہ السلام دے دادا ہے ہاتھاں تے اٹھایا اللہ دی رحمت ہوئی ہے تے ویکھو نا کسے ہور پاسے نہیں گئے، اپنے پوتے نو ہاتھاں تے اٹھایا تے سیدھے بیت اللہ دے اندر لے کے چلے گئے، اللہ دے گھر دے اندر جا کے طواف کیتا ہے، ہاتھاں تے اٹھایا اپنے پوتے آخری پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سب تو پہلے بیت اللہ دا طواف کیتا ہے، اللہ دا شکر ادا کیتا ہے۔ ویکھ لو مسلمانوں مکے دا اینا گیا گزرا دور، اس دے باوجود خوشی کتھے منائی ہے بیت اللہ دے اندر جا کے؟ ادھر ویکھو تے سی اپنے معاشرے دے اندر ہر بندہ اسلام دا ٹھیکیدار ہے، ہر گھر دے اندر مسلمان کلمہ پڑھن والے موجود نے، لیکن اس ویلے دے بابے دی خوشی ویکھو تے اج دے بابیاں دیاں خوشیاں ویکھو، اس ویلے دے جواناں دیاں خوشیاں ویکھو، اج دے جواناں دیاں خوشیاں ویکھو، اللہ دا شکر کیویں ادا کر رہے نے باوجود اس دے کہ نبی علیہ السلام دا دین اجے نہیں آیا، لیکن مکے دے اندر رہ کے اللہ دی ذات نے خوشی وکھائی ہے تے شکر کتھے کیتا ہے؟ بیت اللہ دے اندر جا کے کیتا ہے۔ تے ساڈے گھراں دے اندر خوشی آ جائے اللہ دی ذات بیٹا عطا کر دے تے لکھ روپیے ضائع کر دیں گے، خسرے نچا کے رب دے گھر دے اندر صدقہ خیرات کرنا، کسے غریب نو کھانا کھلانا نصیب نہیں ہوئے گا، اللہ دی راہ دے اندر کسے غریب نو پائی پیسہ دینا نصیب نہیں ہوئے گا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو دادے نے اٹھایا، رب دے گھر دا طواف کروایا، واپس آ گئے۔ قاضی سلیمان منصور پوری رحمہ اللہ نے رحمت للعالمین کے لکھا کہ 7 دنوں تو بعد پاک پیغمبر علیہ السلام دے دادے نے عقیقہ کیتا، پورے مکے دی دعوت کیتی ہے، سارے مکے والے نو دعوت دیتی ہے۔ اس ویلے 1000 گھر سی مکے دی آبادی، ہر گھر چوں ایک ایک بندہ بھی آئے تے 1000 بندے دی دعوت سردار عبد المطلب نے کی تھی۔ پیارے پیغمبر علیہ السلام دعوت لوگوں نے بلایا، عقیقہ سونے پیغمبر علیہ السلام دا
اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی دعوت ہوئی ہے تے دعوت کھا کے سارے ہی سردار بیٹھے ہوئے تے کہن لگے عبد المطلب جڑے پوتے دی دعوت کیتی آؤ وکھائی دینا. تے ابو جہل خاص طور تے کہن لگا سردار عبد المطلب دستے صحیح نا اپنے پوتے دا نام کی رکھیا ہے. تے سردار عبد المطلب کہن لگے میں اپنے پوتے دا نام محمد رکھیا صلی اللہ علیہ وسلم. ابو جہل حیران رہ گیا. ایدا ابو جہل اے بعد چ بنیا ایدا نام اصل دے اندر عمر بن ہشام سی اس ویلے. اے بے نام سن کے کہن لگا ایویں دا نام. تاریخ دستی ہے اس ویلے پوری دنیا دی اتے آپ تو پہلے کسے دا نام محمد صلی اللہ علیہ وسلم گزرے ہی نہیں سی. اللہ نے رکھن ہی نہیں دیتا. کسے ذہن دے اندر ہی نہیں یہ بات آئی. کیوں؟ کسے کو یہ حق ادا ہی نہیں سن ہو سکتے نام دے. پاک پیغمبر علیہ السلام دا نام محمد رکھیا ہے. حدیث پاک دے اندر آندا ہے سونے نبی علیہ السلام دے کئی نام. قرآن کریم نے دو نام دا ذکر کیتا ہے. ایک نام محمد صلی اللہ علیہ وسلم قرآن کریم دی اندر 4 مرتبہ سونے پیغمبر علیہ السلام دا نام محمد آیا ہے صلی اللہ علیہ وسلم. اللہ فرماتے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم. اللہ دی ذات نے سورہ آل عمران دے اندر ذکر کیتا ہے محمد صلی اللہ علیہ وسلم آپ دا نام ذکر کیتا ہے. تے دوسری جگہ دے اندر اللہ رب العالمین نے تذکرہ فرمایا سورہ فتح دے اندر فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم. سورہ فتح دے اندر آپ نے ذکر کیتا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. تے تیسرا مقام اللہ نے سورہ محمد صلی اللہ علیہ وسلم آقا دے نام تے قرآن دی ایک پوری سورت نازل فرمائی ہے جدا نام ہی سورہ محمد رکھیا ہے صلی اللہ علیہ وسلم. تے چوتھا مقام سورہ احزاب دے اندر رب العالمین نے اعلان فرما دیتا اے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم افاتوانو خاتم النبیین بنا دیتا ہے. ما محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین. اللہ دی ذات نے 4 مقام دے اندر آقا دا نام محمد صلی اللہ علیہ وسلم ذکر کیتا ہے. اے نام دادا جی نے رکھے ہے. تے دوسرا نام احمد قرآن نے ذکر کیتا ہے. آپ دی والدہ محترمہ سیدہ آمنہ انہوں نے آقا علیہ السلام دا نام احمد رکھے ہے. 2 ہی نام بڑے عظیم قرآن کریم نے تذکرہ فرمایا وَإِذْ قَالَ عِيسَىٰ ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِهِ اسْمُهُ أَحْمَدُ صلی اللہ علیہ وسلم. اللہ نے سورہ صف دے اندر پیارے پیغمبر علیہ السلام دا نام احمد ذکر کیتا ہے. اے 2 نام قرآن پاک دے اندر ہیں. مانا کی ہے انہاں دا؟
محمد آمن صلی اللہ علیہ وسلم جڑا تعریف کیتا گیا ہے کائنات دا ہر فرد جدی تعریف کردا ہے جدے اندر کوئی خامی نہیں، جدے اندر کوئی نقص نہیں، جدے اندر کوئی عیب نہیں، اللہ دی ذات نے اپنے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سارے عیباں تو پاک پیدا فرمایا، بالکل مبرہ، جدی تعریف ہی ہوئے جدے وال کو انگلی اٹھا کے او دے اندر نقص نہ کر سکے او دا نام ہوندا محمد صلی اللہ علیہ وسلم۔ تے کائنات دے اندر دیکھ لو پھر پیارے پیغمبر علیہ السلام جیسا ہے ہی کوئی نہیں، سونے نبی جیسا ہے ہی کوئی نہیں، تائیں تے رب دے قرآن نے ذکر کیتا ہے کائنات دے اندر ایک کوئی ذات رب نے بنائی ہے جن نے اس دن اعلان کیتا جدن نبوت مل رہی ہے، آقا فرماتے نے فَقَدْ لَبِثْتُ فِيكُمْ عُمُرًا مِّن قَبْلِهِ أَفَلَا تَعْقِلُونَ، مکے والیو میں تواڈے اندر بچپنا گزاریا ہے، مکے والیو بچپن تو بعد جڑا دور آیا جوانی دا او بھی میرا چل رہا ہے، دسو تے صحیح نا میں اس 40 سالہ دور دے اندر تانوں کیویں دا محسوس ہویا؟ میرے اندر کوئی خامی، میرے اندر کوئی نقص، کوئی میرے اندر کسی قسم دا عیب ہی بیان کر دیو۔ سارے مکے دے سردار کھڑے نے، بڑے بڑے کھڑے نے، کی کہنے لگے ما جربنا علیک الا صدقا، عبداللہ دے بیٹے آج کیڑی بات کر دیتی ہے، اساں تیرے اندر سچائی پائی ہے، اساں تیرے اندر امانت داری پائی ہے، اساں تیرے اندر پرہیزگاری پائی ہے، اساں تیرے اندر انصاف پایا ہے، تیرے اندر آج تک ساری آنکھاں نے کوئی عیب نہیں دیکھیا۔ ابو جہل جیسے ظالم نے بھی یہ بات جڑا بڑا ہی مخالف بات دے اندر ہویا ہے انہیں بھی یہ بات کہی سی واللہ مینوں رب کعبہ دی قسم ہے میری آنکھاں نے محمد صلی اللہ علیہ وسلم جیسا انسان آج تک ویکھیا ہی کوئی نہیں۔ انہیں بھی اس بات کا اعلان کیتا ہے، اینی پاکیزہ ذات ہے۔ ابو جہل آندا نا کی رکھیا؟ کہنے لگے محمد رکھیا صلی اللہ علیہ وسلم۔ کہنے لگا ایویں دا نام؟ تے دادے نے باس نہیں کیتی، اپنے پوتے نو سامنے رکھیا تے کہنے لگے ویکھتے صحیح ابو جہل اے نام اس چہرے دے اوتے فٹ آوندا کہ نہیں آوندا؟ ساری مکے دی برادری نو چپ کرا دیتا اج پہلے دن جناب محمد علیہ السلام نے ویکھ کے خاموشیاں چھا گئی۔ اللہ رب العالمین دے نبی دے نام بڑے ہی برکتاں والے۔ احمد نام دا کی معنی ہے؟ احمد دا معنی ہے وے کہ جڑا سارے تو ود کے رب دی تعریف کرنے والا ہے انہوں کیا جاندا ہے احمد صلی اللہ علیہ وسلم۔ تو میں خوبیاں نہ آپ دے اندر کوئی نقص تے نہ آپ تو ود کے رب دی تعریف کرنے والا، ساری کائنات دیاں تعریفاں مل جان سجدے چ پا کے رب دیاں تعریفاں کر دین، لیکن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک مرتبہ اپنی زبان دے وچوں رب دی تعریف کرنا ساری دنیا نالوں رب نو زیادہ پسند ہے۔ ساری دنیا سجدے کر لے لیکن پاک پیغمبر علیہ السلام دا سجدہ سجدے دے اندر سار رکھنا رب نو بڑی پیارا لگدا ہے۔ تائیں تے اللہ دی ذات نے اپنے پاک پیغمبر علیہ السلام نو قیامت دے دن میں اپنے عرش تلے سجدہ کروانا۔ اللہ نو سونے دا سجدہ ہی بڑا پسند ہے، دنیا تے بھی بڑا پسند ہے، تے قیامت نو ساڈے گنہگاراں دی جڑی نجات ہونی ہے اللہ دی ذات نے سونے نبی دے سجدے دے اندر
اینی برکت رکھی ہے آپ دی زبان چو جیڑیاں رب دیاں تعریفاں اس دن نکلنیاں نے یقین جانو کوئی سہارا نہیں کسے نیکی دا سہارا نہیں کسے عمل دا سہارا نہیں رج کے گنہگار لیکن سہارا اے ہوئی ہے کہ سونے نبی نے جدو عرش تے تھلے رب کے سجدہ ریز ہو کے رب دیاں تعریفاں کرنیاں نے تے رب نے کہنا اس ویلے ارفع راسکا سونے بس کر دے سر مبارک چک لو سل توتا مشفا تو شفا تسی منگی آو میں رب تواڈیاں چوریاں بھر دینا او پیغمبر جدا نام احمد ہے سب تو زیادہ تعریف ہے قیامت دے دن رب دے عرش تھلے آدم نبی نو سجدے دا موقع نہیں ملے گا اللہ دے عرش دے مقام محمود دے اندر اللہ دے کسے اور نبی نو ٹائم نہیں ملے گا اس جگہ دے اتے آدم صفی اللہ بھی آ جان نو علیہ السلام بھی آ جان ابراہیم خلیل اللہ بھی آ جان اسماعیل صبیح اللہ بھی آ جان عیسیٰ علیہ السلام تک سارے نبی اللہ دی ساتھ کسے نو اس جگہ تے ٹکانا نہیں دین گے مقام محمود تے اللہ اگر سجدے واسطے جگہ دین گے تے اپنے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو رب نے جگہ دینی ہے تائی تے سانو رب نے اس لائن تے لا دیتا ہے آقا علیہ السلام نے فرمایا قیامت دے دن مینو ہی مقام محمود ملنا ہے فرمایا میرے امتیو تسی بھی نیکیاں لے لو جنت دے ٹکٹ لے لو آقا کے میں فرمایا اذان تو بعد میرے واسطے دعا کریا کرو اللہم رب ہذی دعوت تامہ اذان دی دعا یاد کر لو اے دے اندر لفظ نے وباسو مقام محمود ان الذی وعدہ آقا فرماتے نے جیڑا اذان سن کے میرے تے درود پڑھ کے اے دعا کرے گا کہ رب مینو مقام محمود دے دے آقا فرماتے نے میں او دے واسطے سفارش کر کے اپنے نال انہوں جنت لے کے چلا جائے اے رب دی تعریف اوتھے بھی ہونی ہے تے پاک پیغمبر علیہ السلام نے خود فرمایا صحیح بخاری دے اندر روایت آقا فرماتے نے میرے کئی نام انا محمد صلی اللہ علیہ وسلم وانا احمد میرا نام احمد بھی ہے وَأَنَا الْحَاشِرُ آقا فرماتے نے میرا نام حاشر بھی ہے وَأَنَا الْعَاقِبُ اللہ دی ساتھ نے میرا نام عاقب بھی رکھ دیتا ہے حاشر بھی عاقب بھی رکھے ہے صحابہ اکرام نے پوچھے آقا کی مطلب ہے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا انا العاقب الذی لیس بعدہ نبی آقا فرماتے نے عاقب اوے کہ جڑا سب تو اخیر تے آوے جدے تو بعد نبوت دا دروازہ بند ہو جا نواں نبی نہیں آ سکدا جاؤ مرزیو بے نصیبو تانوں ککھ نہیں لبا سونے نبی تے رب نے نبوت دا دروازہ بند کر دیتا ہے آقا نے فرمایا سی میں نبیاں چوں سب تو آخر تے دنیا تے آیا میری مسجد نبی نبیاں دے وچوں سب تو آخری مسجد ہے ان کوئی نبی مسجد نہیں دنیا تے بنا سکے گا دین بھی آخری نبی بھی آخری آقا دی مسجد بھی آخری اس نبی نے فرمایا اللہ سی لیس بعدہ نبی عاقب انہوں آندے نے جدے تو بعد دنیا تے کو نواں نبی نہ آ سکے تے فرمایا انا الحاشر مینو رب نے حاشر بنا دیتا ہے حاشر دا معنی کٹھا کرنے والا تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا الذی یحشر الناس علی قدمیہ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا حاشر انہوں آدھے نے جدے قدمہ تے رب ساری مخلوق نو جمع کر دے ساری کائنات نو جمع کر دے
سونے نبی دا کیسا پیارا نام. آقا فرماتے نے ادا مطلب کی ہے؟ پیارے نبی علیہ السلام نے فرمایا قیامت قائم ہو جائے گی، نفس و نفسی دا عالم ہوئے گا، سورج قریب آ جائے گا، تپشی تپش ہوئے گی، دنیا کٹھی ہو کے پریشانی دے عالم دے اندر آدم نبی کول جان گئے، ابا جی تسی سب تو پہلے انسان تے سب تو پہلے رب دے بندے، سب تو پہلے نبی. پترو کی کرا؟ جاؤ رب اگے جا کے اینی بات کہہ دیو کہ رب حساب شروع کر لے. آدم علیہ السلام کی کہیں گے میں جانا؟ کہیں گے نا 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 نا، میرے اندر کوئی طاقت نہیں، میرے اندر ہمت نہیں، مینو تے رب نے ایک درخت دے پھل تو منع کیتا سی، میں تے او کھا بیٹھا، جے رب نے پوچھ لیا تے میرے کول کی جواب ہے؟ جاؤ کسے اور کول چلے جاؤ. قوم دی آدم نبی تو بعد نوح نبی کول، ابراہیم علیہ السلام کول، عیسیٰ علیہ السلام، سارے نبیوں کولو پھیرا لاندے جناب عیسیٰ علیہ السلام کو لان گے، وہ بھی کہہ دیں گے میں نہیں پیش ہو سکتا، جاؤ اذهبوا الى غیری، اذهبوا الى محمد صلی اللہ علیہ وسلم. اے کام کر سکتے نے تے رب دی ایک ہی پیدا کیتی ذات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. دنیا آ جائے گی تے پیارے پیغمبر علیہ السلام فرماتے نے میرے کو آؤ گے ساری انسانیت جمع آ کے درخواست کر رہے ہیں، آقا نہ نہیں کرن گے، فرمان گے آنا بے سالے کا، اللہ نے مینو ہی اختیار دیتا ہے. پیارے پیغمبر علیہ السلام کو ساری رب دی مخلوق انسان جمع، آقا پھر جان گے مقام محمود تے پہنچن گے. اللہ دے نبی دا نام ہے نا احمد، سب تو زیادہ تعریفہ کرنے والا. آپ فرماتے نے میں جا کے سیدھا سجدے تے سر رکھ دیاں گا تے رب مینوں آپ میرے ذہن دے اندر اپنی تعریفاں پائی جان گے، میں تعریفاں کری جاواں گا. اخیر رب خوش ہو کے کہیں گے ارفع راسک، سونیا چک لے اپنا سر مبارک اور میں تیری ساریاں شرطاں جو تسی کہو گے میں رب رحمان مان لواں گا. اے مطلب ہے اے حاشر ذات نے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے آقا علیہ السلام دے اے نام احادیث دے اندر صحیح بخاری دے اندر ملتے ہیں. تو اس واسطے دیکھ لو اللہ نے کنی عظمت نال نوازیا ہے. پیارے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا سی نا کہ میرے صحابہ میری فضیلت یہ بھی رب نے رکھ دیتی ہے کہ مینو رب نے ساری دنیا واسطے رسول بنا کے بھیجا ہے. میری موجودگی دے اندر میرے تو علاوہ کسی نبی دا قانون تے شریعت نہیں جان سکتی. یہ عظمت ہے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کہ نبی علیہ السلام دا جتھے فرمان آ جائے مسلمانوں اینی عظمت والا رسول ساڈا کہ نبی علیہ السلام دی جتھے بات آ جائے اتھے آدم نبی دی بات چل سکتی نہیں، نوح نبی دی نہیں چلے گی. اتھے جتھے سونے نبی دا فرمان آ جائے اتھے ابراہیم خلیل اللہ دی بات نہیں چلتی. دنیا دے بندے کیسے نہیں مندے جتھے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان آ جائے. رب دے قرآن نے فیصلہ دے دیتا ہے. رب العالمین نے فرمایا کیف یہدی اللہ قوما کفروا بعد ایمانہم وشہدوا ان الرسول حق. اللہ نے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اس قوم نو کیویں جنت دی راہ دے اتے چلاواں. اللہ کیڑی قوم؟ فرمایا شاہدوا ان الرسول حق. زبان چو ہر ایک آندا رسول سچا، سونا نبی سچا رسول ہے، لیکن جدوں بات منن دی واری آندی ہے اللہ دے نے شاہدو ان رسول حق،
آندے نے زبان چو رسول سچا ہے لیکن میرے نبی دا طریقہ اپنا دے ہی کوئی نہیں. کیف یہدی اللہ، اللہ آندے نے میں نڑکے میں سیدھی راہ تے چلاواں. کیف یہدی اللہ، انہاں نو میں کامیابی دے راہ تے کیویں چلاواں. جدوں تک اسی نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے تے نہیں چلیں گے رب راضی نہیں ہوے گا. اج کوئی بندہ ابراہیم نبی دے طریقے دے مطابق نماز پڑھے تے رب آکھن گے فرشتے دے منہ تے مار دیو اے دے تے میرے سونے مدینے والے نبی دی مہر کوئی نہیں، میں اے نماز دی مندا ہی کوئی نہیں. موٹی جی گل لو، نبی علیہ السلام تو پہلے عیسیٰ علیہ السلام دی شریعت تک اے مسئلہ چلدا سی ایک بندہ دو سکیاں بہناں نال نکاح کر سکدا سی، یعنی ایک آدمی دے نکاح دے اندر دو سکیاں بہناں رہ سکدیاں سن. نبیاں دی شریعت ہے. آدم علیہ السلام تو عیسیٰ علیہ السلام تک 1,24,000 نبیاں دا طریقہ ہے، لیکن آج کو عمل کر سکتے دیتے ہیں. کوئی کر کے وکھائے، اللہ دے نبی نے فرمایا دی گردن اتار دیتی جائے گی. واجب القتل ہے. تے جدوں نبی دی بات نہیں چل سکتی تے ہندوؤں دا طریقہ تے سکھاں دا طریقہ تے عیسائیاں دا طریقہ تے یہودیاں دا طریقہ اج ساڈے گھراں دے اندر کتھوں آ گیا؟ ساڈا اسلام کدھر چلا گیا؟ پھر نے جی اللہ عذاب نہیں ٹالدا. اللہ قرآن چاہتے نے مسلمانوں وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ. بندے بن جاؤ، اسی وڈے عذاباں تو پہلے چھوٹے چھوٹے عذاب کرنے ہاں، باز آ جاؤ وگرنہ اللہ دا وڈا عذاب بھی آ سکتا ہے. کدوں عذاب ٹلن گے؟ جیڑا طریقہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنایا انہوں اپنا لو. نبی علیہ السلام تو ود کے سونا لباس کسی انسان دا ہو سکتا ہے؟ سوچیا کدی؟ نبی علیہ السلام جیسی حجامت اج کی دیئے؟ آپ تو ود کے کسی دی سونی حجامت ہو سکتی ہے؟ لباس سونا. اللہ قرآن دے اندر تعریفاں کر رہا سونے نبی دیاں کہ رب العالمین فرماتے نے سونے جدو زمین تے چلنا ہے قد نرا تقلب وجہک فی السماء، تسی چل دے جدو آسمان وال ویکھ دے ہو تے اللہ دے نے سونے میں بھی تیرا چہرہ ویکھنا. ایڈا سونا نبی، انہوں چھڑ کے طریقہ عیسائیاں دا. اب ویکھ لو مسلمانہ دی اولاد ہے، ایتے نائی حجام بھی آئے ہون گے کوئی نہ کوئی. داڑیاں اج کل جڑیاں بندیاں نے ڈیزائن دار، یہ سنت سمجھ کے داڑھی رکھتے ہیں. سنت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی او کیویں دی بنائی جا رہی ہے؟ جویں باہر دے کسے کتے سکھ تے یہودی عیسائی دا ایک ایجاد کیتا ہویا طریقہ. تسی نائیاں دی دکاناں دے اندر وہ ساری سٹائل ویکھ لو گے، اے داڑھی دا سٹائل ہے. نبی علیہ السلام دا طریقہ سی. ابو بکر رضی اللہ عنہ کسے صحابی چھوڑ دیو، ائمہ دے وچوں ویکھ لو 4 امام مشہور نے نا. حضرت امام ابو حنیفہ اچھی آواز میں کو رحمت اللہ علیہ، اللہ دے ولی سن. حضرت امام مالک رحمت اللہ علیہ جنہوں اللہ نے اپنے نبی دے مصلے دے اتے کھڑے ہونے دا موقع دیتا ہے، نبی دے ممبر تے خطبہ دیندے رہنے. اس امام نو دیکھ لو امام شافعی رحمہ اللہ جدا نسب نامہ سونے نبی دے خاندان چ ملتا ہے. امام احمد بن حنبل رحمہ اللہ انہاں نو دیکھ لو، انہاں دی کی کافی ایڈے اینے نیک متقی. چلو انہاں 4 امامہ چو کدے دا طریقہ ہوے ایویں دی حجامت دا تے شرم نہیں آندی؟ ہوے مسلمان دا بیٹا تے حجامت جڑی ہے داڑھی دا سٹائل یہودیاں سکھاں عیسائیاں والا، اے داڑھی نہیں رکھی مذاق کیتا نبی دی سنت نال.
باز آ جاؤ. اللہ دے قرآن نے اس بات کا تذکرہ کیتا ہے. حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ انہوں نے نا ایک بات کی کسی دے سامنے, اگوں جواب دین والے نے آخیا جی تسی اے دسن رہے ہو فلانا انج کہندا ہے مدینے دے اندر رہندے ہویا. حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ قرآن دی آیت پڑھی, فرمان لگے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ. اور اللہ کو ڈرو, میں تمہیں سونے نبی دا فرمان پیش کر رہا, تسی آندے ہو فلانا انج کہندا, مینوں خطرہ کہ آسمان تو پتھراں دی بارش نہ برس جائے. تے برسی نہیں بنیر دے اندر. اس واسطے توبہ طائب ہو جاؤ. نبی دی سنت نو سیرت سنن دا مقصد کی ہے کہ سونے نبی دی سیرت اپنائی جائے. سیرت کی ہے غریباں دا خیال رکھو. فیصلے تے جڑے پیسے برباد کر دیو, کدے کسے بیوہ عورت دے سر دے دوپٹہ دے دیتا جائے, یتیم بچی دی خدمت کر دیتی جائے, رب رحمت دا دروازہ نہیں, پتہ نہیں کنے دروازے رب رحمت دے کھول دے. تے جے نہیں تے ویکھ لیا جے کل کی ہوندا ہے تے پرسوں کی ہوندا ہے. ایک بات یاد رکھیا جے مسلمانوں, نبی دی محبت, نبی علیہ السلام دی سیرت عمل کرن والے. پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی, آخری بیٹی دا کی نام سی؟ سیدہ فاطمہ رضی اللہ عنہا. ساڈا ایمان ہے سونے نبی دی پیاری بیٹی جیسی دنیا تے کسی دی بیٹی ہے ہی کوئی نہیں. جنت دی عورتاں دی سردار بیٹی. اس بیٹی دے گھر دے دروازے تے نبی علیہ السلام گئے نے تے ویکھیا کہ گھر دے اندر ایک پردہ لٹکیا ہے. تے پیارے نبی اندر قدم نہیں رکھا, پیچھے ہی واپس آ گئے. بیٹی دیکھے ابا جی آئے نے, کدھر چلے گئے؟ دوڑ کے گئیاں, ابا جی آ جاؤ. نبی علیہ السلام نے فرمایا لا ينبغي لنبی, نبی ایسے گھر دے اندر قدم نہیں رکھے گا جتے مدینے دے غریباں نو کپڑے نصیب نہ ہون تے تسی دیواراں نال پردے لٹکاؤ اپنے گھراں دے اندر, میں اتنے قدم ہی نہیں رکھاں گا. اج کی خیال ہے سارے غریباں نو کپڑے ملتے ہیں, یتیم بچیاں نو دوپٹے مل گئے نے, جھنڈے بازاراں دے اندر, سڑکاں دے اوتے لائٹنگ. کدی سوچو ادا رب دے سامنے جواب دینا پوے گا. مدینے دے اندر ابو بکر صدیق رضی اللہ دی خلافت تو لے کے پیارے علی دا دور بھی آیا, پیارے حسن دا دور بھی آیا, چارہ امامہ دا دور آیا ہے, ولیاں دا دور آیا ہے. کسے کو یہ بات نہیں, اپنے ایمان نو بچاؤ, سنت دے مطابق اپنی زندگی گزارو. اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے. جو سونے حبیب دا طریقہ ہے اس طریقے تے رب کعبہ دی قسم قیامت والے دن اللہ دے دربار چ اس طریقے دے مطابق نجات ہونی ہے. تے جے دوجا طریقہ اپنایا اوتھے جبریل کھلوتے ہونے. عمل تولن واسطے رب نے جبریل امین نو کھڑا کرنا ہے. تے کیوں کمن ہے جبریل ویکھیا جدا عمل میرے سونے نبی دے طریقے دے مطابق انہوں تولیا, باقی دے منہ تے ماریا. تے کون بچائے گا اوتھے؟ اج سوچیے, اپنے گھراں دے اندر خیر لے آئیے. اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے. سنت دے تابع اللہ تعالی سانو رہن دی توفیق دے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.